اج تو آدھا اے شرابی ہے کبابی ہے دیکھو دور رہ بنے آئے او یار گناہ نال نفرت ہے انسانیت نال تا نفرت نہیں او بھلے ودائی تو نیڑے چلا ہو سکتا ہے تیری صحبت دی وجہ تو اللہ اسنو پاک صاف کر دے وے ایک ایڑا کمال ہے ایک بندہ جہنم دے مڈیرے تے کھلوتا ہوئے پچھو لت مار کے انہوں جہنم چ سٹ دے وڑائے چنگیاں بندیاں دا کمال نہیں اللہ فرمائے شفاء حفرت من النار او میرے نبی دے صحابہ او پاکیزہ جمال تسی جہنم دے کنارے تے کھلوتے آوے اگر میں قرآن بھی نہ گھلا اگر میں آمنہ دلال بھی نہ گھلا اگر میں توحید والا جام بھی نہ گھلا اگر ساکی کوثر جیا مہربان بھی نہ گھلا تسی سارے جہنم چ لگے ونجو آ تانوں بچاون والا کوئی نہیں ہونا تانوں میں اللہ دا شکر ادا کرنا چاہیے جس قرآن بھی دیتا ہے جس نبی مہربان بھی دیتا ہے اللہ شفاء حفرت من النار بالکل کنارہ آئی جہنم دا بس ادو مرن دی دیر آئی تسی سدیاں دھڑا مو دے وچ لگا ونجنا آئی میرے نبی انج نہیں آکھیا تو کل تک انج کریندا رہیا جیڑا بھی سچے دل نال آندا گیا ہے میرا نبی سینے نال لیندا گیا ہے او جیڑے آندے گئے نیڑے باندے گئے جیڑے آندے گئے نیڑے باندے گئے سینے لا کے محمد رنگیں دا گیا صلی اللہ علیہ وسلم جیڑا بھی آیا سچے دل نال اللہ دے نبی نے پھر اس نو سینے نال لا لیا